السلام عليكم، معايا ساكب شاتو سالي دي بيرسبور نيوز. اجمع تولي خدمة اللاور كلندر دا سكاوت پیش کرنا جرا پی اس سیلے اٹیچ گراؤنڈ اجنا ذرا سی تا پہلے پہلے کیپٹن دے بارے تو اگلے سی ونے کیپٹن شین شاہ فرید حسن لاور کلندر دے تے اندو تو بعد راشد خان عبداللہ شفیق کامران غلام زمان خان ڈیوڈ ویزے تے ہیری بروک حارث راؤف سکندر رضا حسین طلعت دلبر حسین طاہر بید احمد دانیال شاہویز عرفان جلت خان جورڈن کوکس لائم ڈوسن تے فخر زمان تا اے لاہور کلندر دا سکاؤٹ ہے. میں امید کر رہا نا کہ تھوکو پسند آسی تے انشاءاللہ جی میں پی ایس ایل قریب آسی تو آپ کو مکمل پلائیں گا لیون دس ایسوں تے میں دی تھوڑے کو گزارش ہے کہ میرے چینل کو لائک فالو کرو سبسکرائب کرو. شکریہ.